نادیہ۔ شاباش میرا پتر، شاباش۔ کتنی برمات پئی آندی اے، مینوں ایہہ دس، اج پی کے آ گیا؟ توں کیہڑی شے پیتی اے؟ جیہڑی شے پیتی آئی، زہر پی کے اماں، ہور کی کر کے آیا اے؟ امی، ایہہ کوئی اج پی کے آیا اے؟ ایہہ اس دا ڈیلی دا کم اے۔ چپ کر توں میری ماں نوں، چپ کر۔ مینوں پتہ۔ پراں وگ جا۔ توں سمجھاندی پئی اے تے صحیح کردی پئی اے۔ ماں نہیں مگیتر تیری نا۔ احمد شیر، جس ٹائم تیرا نشہ لاہنا اے نا، اس ٹائم میں ہی تینوں بہت کجھ لگنا اے۔ ہن تاں توں بولدا پیا نا، پراں وگ جا تے پراں وگ جا۔ اتاں اٹھی میں نا، اتاں اٹھی۔ اے آ وے، اے چھڈنا کہ نوں چھڈدا؟ دس مینوں۔ اینوں میں چھڈ دیواں تے کینوں دیونی اے بوچ؟ اینوں نہیں، جیہڑی پی کے آیا بیٹھا اے۔ کی پی کے آیا بیٹھا؟ زہر۔ او اللہ میرے۔ کوئی نوں پیتی؟ زہر مڑ میں زندہ بیٹھا ہونا۔ وے آ جیہڑا نشہ کرے نا، چھڈنا کہ نہیں چھڈنا، مینوں اے دس چھڈ میرا پوترو۔ چھڈ دتی اے۔ چھڈ دتی اے۔ پی کے آ جانا تے چھڈ دتی اے۔ احمد شیر ہر واری اوہ گل کردا اے نا۔ چھڈ دتی اے۔ چھڈ دتی۔ امی آ ویکھ، چھڈ دتی۔ نہ امی دی قسم چاویں کوڑی۔ چھڈ دتی اے۔ اے توں مینوں مارن لئی اے نا، وی میری سونہہ چا کے توں مڑ وی پی کے آ جاونا۔ او میرا کیوں سر لاہوں اے؟ او کیوں ذلیل کردا پیا ماں نوں؟ تھوڑا جیہا ہولی بولی کر، بندے نوں اگے جیہڑا نا ایویں۔ کی حال اے آنٹی، ٹھیک ہو؟ ٹھیک اے میرا پتر۔ وعلیکم السلام۔ صحیح اے، ماں دی تے بھیڑی گل لگدی اے۔ السلام علیکم۔ او، اتاں اٹھی، اندر چل، آ جا۔ اگے جا۔ کی ہویا نادیہ نوں؟ دسدی آں آ کے، توں بہو امی کول۔ السلام علیکم۔ نی اینوں اندر لے جا، اینے میرا دماغ کھا لیا، اس پتر کوئی نوں سدھیا ہوونا۔ آنٹی، کی ہویا احمد شیر نوں؟ انج کیوں کردا پیا؟ ٹھیک اے میرا پتر، تینوں دساں۔ نشہ پی کے آ جاندا اے، آکھدا میں کچھ وی نہیں کیتا، میں کچھ وی نہیں کیتا۔ او میں نے چھوہر بہوں ذلیل کر لیا، کی کراں؟ میں تے دل آہندا کئی بلا کھا کے مری جاواں اس زندگی نال۔ مڑ پچھدی پئی کی ہویا، کی ہویا؟ تینوں کوئی نہیں پتا، اس دا ڈیلی دا ہی اوہ کم ای نہیں؟ اس تاں ہن روٹین بنا لئی اے۔ اگے اوہ تھوڑا بالا کردا، تھوڑی بالی شراب پیندا، لیکن ہن میں آہندی آں اخیر کیتی ودا اے۔ نہیں، میں اس توں پچھیا کہ اس کتنی واری آکھیا۔ امی، میں تہانوں اک گل دساں، ساڈا بہوں وڈا کوئی نقصان ہونا اے تے تاں اس بندے خوش ہونا اے۔ کی لبھدا اینوں شراب وچوں؟ کیوں ایہہ شراب پیندا؟ اینوں کیہڑے غم لگے ہون؟ کیہڑے اینوں دکھ بڑے ہوئے نوں؟ میرا پتر، انہاں دا بھلا نہ ہووے جنہاں اینوں گجا چھڈیا، کول بہا کے پیائی رکھی نے۔ او میں تاں انہاں نوں بد دعاواں دیساں جنہاں دیاں محفلاں چ بہندا رہیا اے۔ انہاں نوں کی آکھنا ای امی، بندہ آپ صحیح ہووے نا، کوئی زبردستی منہ وچ کوئی نہیں پا جاندا، ٹھیک اے نا؟ ہلا توں مینوں ایہہ دس، ہن میں وگ جاواں؟ بہو توں، توں کدے جاندی پئی ایں؟ میرے نال ساڈا تاں میرا پتر ہی اے، نت دا ہی رولا اے۔ توں کدے جانا بہو؟ ایہہ جیہڑا سردار اے نا، ایہہ جان بجھ کے، جان بجھ کے اینوں پیویندا اے۔ میری صلاح، میں جاواں نا سردار کول، اتنا گل کر کے نہ آواں۔ ہاں تے کر آ جا کے، اک واری اونوں اپنی زبانی سمجھا آ، آرام سکون نال۔ میں جانی آں، تسی بہو، میں نا گل اج مکا کے آؤساں۔ اونوں آکھیں بھئی میرا تے اکو اک اے، میرے پتر تے کی لانا ای؟ میرے پتر نوں کیوں ایہو جیہے گندیاں کماں تے تے بھیڑیاں کماں تے توں لایا ہویا اے؟ میں کر کے آؤنی آں اج گل ایہدے نال۔ نادیہ، توں مینوں اس گل دا جواب دے۔ ثنا، تینوں پتہ اے احمد شیر مینوں کتنا پیار کردا اے، پر جس ٹائم اوہ پی کے گھر آوندا اے، میں وی اونوں بھل جاندی ہاں اور میں وی اونوں چنگی نہیں لگدی۔ تے تینوں پتہ اے، مینوں اس چیز دی بڑی ٹینشن ہوندی اے، جس ٹائم اوہ پی کے آوندا اے، میں ڈر جاندی ہاں بھئی کدی اوہ نقصان ہونا اے جیہڑا اسی سوچیا وی نہیں سی نا۔ اللہ نہ کرے تے کجھ وی نہیں ہوندا تے پریشان نہ ہویا کر، لیکن ایہہ مینوں دس بھئی ساری زندگی ایہہ ایہو ہی چلدا رہسی؟ توں اینوں روکدی رہسیں، پی کے آوندا رہسی تے ایہو ڈرامے بازی لگی رہسی۔ اس کدی سیانا ہونا اے؟ مینوں نہیں لگدا ایہہ کدی سیانا ہوسی۔ میں اس توں گھبرائی رہندی ہاں بھئی حالے اس نال میری منگنی ہوئی اے تے جدوں نکاح ہو گیا اودوں پتہ نہیں کی ہونا اے۔ تے دوسرا، تینوں وی پتہ اے کہ میرے واسطے ہور کوئی بوہا وی نہیں کھلا۔ ایہو ماسی اے جس ماں پیو مرن توں بعد مینوں گل نال لایا اے۔ مینوں سارا پتہ اے تے توں مینوں نہ دسیا کر تے پریشان ہون دی کوئی ضرورت نہیں، سمجھ آئی نا؟ انہاں توں بعد میریاں چیزاں ساریاں تیرے کول ہی تے ہن، تینوں ہی تے میں دسنیاں ہوندیاں نیں، ہور میں کینوں دساں؟ میں تینوں ایہہ تے نہیں آکھیا کہ توں نہ مینوں دس، مینوں ہر گل دا پتہ، لیکن میں آہنی آں توں پریشان نہ ہوئی کر تے احمد شیر نوں سمجھا۔ حالی تاں منگنی ہوئی اے، حالی شادی ہوسی، مڑ بچے ہوسن، ساری زندگی ثنا، جس ٹائم اوندا نشہ لہندا اے نا، اس ٹائم اوندا اوہی پیار مینوں ویکھن نوں ملدا اے۔ لیکن جس ٹائم اوہ پی کے آوے، اس ٹائم اوہ آہندا اے، میرے نال گل نہ کر، میرے کول بہو نہ، میرے کول کھلو نہ، مینوں انج نہ آکھ، مینوں اونج نہ آکھ۔ میں کی کراں؟ کوئی سمجھ نہیں آندی پئی۔ ماں اوندی شودی اے، تے اوہ وی ماسی میری اونوں سمجھیندی رہندی اے بھئی میرا توں اکو اک اے ویکھن واسطے، توں کیوں ایہو جیہے بھیڑے کماں تے لگا ہویا اے؟ لیکن اونوں ساڈی سمجھ ہی کوئی نہیں آندی۔ تے مڑ ماں دیاں جھوٹیاں قسماں چیسی، میریاں جھوٹیاں قسماں چیسی، میں چھڈ دتی، میں عاجلہ چھڈ دتی۔ نادیہ، اوہ نشے چ ہوندا تے اونوں سُر نہیں لگدی، تے توں پریشان نہ ہو۔ تے چل، میں بھائی نال گل کردی ہاں۔ توں اندر کوئی نہیں جانا، میری گل سن، ہن میں بیڈ تے لمے پا آئی ہاں، توں جا اک واری تے مڑ میں تیرے ول چکر لا لیساں، ٹھیک اے؟ چل ٹھیک اے، تے پریشان میں نہیں چاہندی پئی میری بہن نال کوئی اوہ بدتمیزی کرے، نشے دے وچ پتہ نہیں لگدا۔ ہاں، اوہ تاں مینوں پتہ اے تے جیویں ہن اوہ تینوں کیویں سلام دیندا پیا تے کیویں تیرے ول آندا پیا، تے میں نہیں چاہندی پئی میری بہن نال کوئی اچے الفاظاں وچ گل کرے۔ میں چلدی ہاں تے مڑ چکر لاویں۔ ہاں، میں اگر تیرے کول نہ وی ہووے تے مینوں سد لویں، میں آ جاساں۔ میں آ جاساں، میں اونوں صرف تھوڑا جیہا نیمبو یا اچار کوئی چیز کھوا لاں۔ اجے کوئی وی نہیں پرندہ آیا۔ السلام علیکم سردار جی۔ وعلیکم السلام۔ سردار جی، تہاڈے نال گل کرن آئی ہاں۔ کی گل کرن آئی؟ احمد شیر دے بارے۔ کی اے احمد شیر نوں؟ سردار جی، جیہڑے تسی اونوں کماں تے لایا ہویا، چنگی گل تے ہے کوئی نہیں۔ اساں لایا؟ کیہڑے کماں تے اساں لایا ہویا؟ تسی اونوں کول بہا کے پیویندے ہو۔ اسی تاں غریب بندے، اسی اس پہنچ جوگے نہیں بھئی اسی اس نوں، او مل لے کے پیوے، ٹھیک ہے نا؟ تے تسی تے مل وی لے کے پی سکدے ہو۔ میری تے اکو اک اولاد ہے ویکھن نوں۔ او زہر جیہڑی تسی اونوں پویندے ہو، اونوں لڑ جائے یا اونوں کجھ مسئلہ بن جائے، میں کدے دی ہاں؟ او کھڑو، تے کجھ ہولی بولو۔ ہن اسی گھروں کوئی نہیں سد کے لیاندے، یا اوندے منہ چ کوئی نہیں دیندے پئے توں پی۔ سردار جی۔ اپنی شوق نوں آندا ہے۔ سردار جی، تسی اوہدے منہ تے وی مار سکدے ہو نا بھئی اسی ایہہ کم نہیں کرانا تینوں کول بہا کے، تے تسی اونوں کول بہا کے پیا سکدے ہو، لیکن اوہدے منہ تے نہیں مار سکدے۔ پر کس واسطے؟ میرا جمیا ہویا اے؟ آندا پی جاندا، کی میں اونوں مار گھتاں؟ توں الٹا مینوں گھٹیاں گلاں سناون آئی کھلوتی ہیں۔ سردار جی، میں گھٹیا گلاں نہیں، اک میں ماں واں، میں اک تہاڈی منت کرن آئی ہاں۔ تے ماں اے تے اتھے بنھ لؤ سو، اتھے ہی ڈک لؤ سو۔ تسی تے چنگا کھاندے پیندے ہو، اس نوں کی اک روٹی توں سوا ہور کوئی شے نہیں او کھاندا ہیگا۔ تے میں اوندے کھانے اتھے نیونجے بنائی بیٹھا کہ کٹا پکایا اوندے کھانا؟ نہیں، میں سردار جی ایہہ گل کیتی نہیں بھئی تسی اونوں کٹا کھوا یا کجھ۔ میں تہاڈی اک منت، جے آکھو میں پیر پھڑ لینی، اونوں اس نشے تے ہٹا چھڈو۔ تے میرا لگدا کی اے بھئی میں اونوں کی آکھنا اے؟ آوے بے شک دی، دوئے پی جاندے نیں، او وی پی جاوے۔ سردار جی، اک گل کراں تہانوں، تہاڈی اولاد تہاڈے نال بہہ کے پیوے تے تہانوں دکھ نہیں لگدا، لیکن او میرا ہے نا جمیا ہویا، تے تدی تسی کول بہا کے پیا چھڈدے ہو۔ تے میرا تیرے نال کوئی لنک ہے؟ ہیں؟ کہ توں میری مسیر ہے؟ مسیر نہیں تے تسی سردار تاں ہو نا ساڈے۔ سردار تے سردار، ہن انہاں دے اتھے جا کے آکھے بھئی تسی ایہہ نہ کم کیتا کرو۔ ہر دی اپنی زندگی ہوندی ہے۔ توں ایتھے مینوں سمجھاون آ گئی ہے، میں پاگل ہاں؟ میں تے اک سردار جی منت کرن آئی ہاں۔ اسی غریب بندے آں، اسی تہاڈے پہنچ جوگے نہیں، تسی امیر ہو۔ توں ایہہ منت کر کے وی نا میری بے عزتی پئی کردی ہے۔ تسی تاں تے کجھ ویکھ کو۔ تسی تاں ہن انجے بہا کے پیاندے رہندے ہو، تے کل نوں او کیویں او تے لگ جاوے کل نوں، میرے پلے پینا سو، میرے کیہڑے سر پیڑ ہے؟ سردار، میں تاں ہی سنیندی پئی ہے جیویں میں بہوں اوندا ہمدردی ہاں، او میرا ہمدردی ہے۔ منت کیتی ہے، جے تسی منت نہیں مننی تے ٹھیک ہے، لیکن میرے پتر نے کل نوں کوئی ایسا نقصان کر چھڈیا نا، ذمہ دار تسی ہونا ہے۔ تے مڑ توں کی کریسیں؟ کی کریسیں؟ ذمہ دار اسی ہونا ہے۔ کس وجہ توں؟ توں تاں ڈھیر ودھی جاندی پئی۔ میں ڈھیر نہیں ودھدی پئی، میں صحیح گل کردی پئی آں۔ توں مینوں جاندی نوں، میرا توں صرف پیار ویکھیا اے۔ ایہہ گلاں مینوں ایتھے نہ سنا، اوہ وی میرے ڈیرے تے۔ میں گھٹیا گلاں نہیں سن سکدا۔ ٹھیک اے سردار جی۔ جا اپنا کم کر۔ تہانوں کہنا ای یا ڈکنا ای، میں ڈکیا بھئی میرے پتر نوں اپنے نال بہا کے نہ پیواوو، اوہنوں ایہہ زہر دے وچ نہ اوہدے اندر گھولو۔ او جا، جینوں دسنا ای دس چھڈو۔ آ ساری نہ پئی گئی۔ میرا کوئی کجھ نوں وگاڑ سکدا۔ ٹھیک ہو۔ آ گئی مینوں گلاں کرن، جاندی نوں مینوں۔ تے رہ گیا احمد شیر۔ آوے، پیوے، ایتھے تے ساقی بیٹھا ہوندا 24 گھنٹے پیواون والا۔ ملنگی نوں آکھیا وی آئے، بھئی چونیاں سد لیا تے آئے، مٹر کھواوے۔ صاحب آ گیا ایں؟ جی، بسم اللہ، آ گیا۔ تینوں جو آکھیا چونیاں سد لیا تے آ مٹر چگوا لے، جو سارے خراب ہوندے پئے نیں ایتھے وچ۔ تے او دعا چونیاں نوں آکھیا اے، تے او جنہاں دے او پہلے مٹر کھلے نوں، او چونیاں نوں لا لیا۔ تے مڑ میں سردار نوں وی، وڈے نوں وی گل کیتی، تے اس مینوں ایہہ گل کیتی اے، میں سارا آپ مکا لینا، چونیاں شونیاں میں لوا لینا۔ او استاد مکا لیو تے شراب کباب توں بنا ہور کم کوئی نہیں۔ توں وی اوہدے نال رل جاندا ایں۔ ہن تیرے ذمے ہک کم لا چھوڑے نا ملنگی، او توں ڈھنگ دا نوں کر سکدا۔ ہن صاحب بس جی، گلاں ہی کر لئیاں کر۔ صاحب جی، میں نوکر ہاں تہاڈا، میں تے جیویں تساں آکھنا، میں جے اس آکھنا تے تاں وی میں آکھنا جی ہا، تساں آکھنا تے تاں وی میں آکھنا جی ہا۔ انہاں جو لا لیا شریک ہن ساڈے، توں 10 روپے ودھ کر چھوڑیا۔ آکھیا پہلے مٹر ساڈے چگنے ہی نیں۔ تے او 10 روپے میں پلیوں پر میں ٹکر کھاون دا لبھدا سردار جی کوئی نہیں، تے کیویں میں 10 روپے بھراں؟ اگے توں پیسے دیندا ایں؟ جی نہیں۔ سارے واہی تے خرچے توں کردا پیا۔ نہیں سردار جی، تواں دے پیسے نوں تے میرا بادشاہ، میں پیسے کدے، میں تے تہاڈا محتاج ہویا۔ ہاں، سچے گل یاد آئی، توں صرف بس نا گل لب کے نا پر اتھے ڈورو مار سکدا ایں۔ او تیرے شرم کو نہیں آمدا؟ ساڈا نمک کھا کے سانوں بھونکدا ایں۔ ڈیرے تے جو کسے گل ہوئی اے، توں آ تے میں آ تے والد صاحب آن۔ او میں تریے منہ سنی اے گل او۔ نہیں، نہیں سردار، میں ایسا بندہ ہی نہیں۔ میں کیا ہی تہاڈے، میں تہاڈے گھر دیاں گلاں، مینوں کی لوڑ ہے کرن دی؟ توں ملنگی، توں ایہہ گل کیتی، ہن میرے والد صاحب جا کے باہر گلاں کر رہیا اے۔ کی پتہ اج کداں نوں کن ہوندے نوں۔ سردار جی، میں کائی نہیں کیتی۔ بندہ بن جا ملنگی، ٹھیک اے نا؟ منوا میں تیرے کول ہنے لینا منٹ توں پہلے، تے توں من وی جانا اے۔ لہذا میں آہندا او جانے غریب بندہ تے نکے نکے بال ہن تے حیا نوں ہتھ مار۔ کوئی نہیں سردار جی، اپنے دل وچ تاں کائی نہ، تے اونج مڑ کداں نوں کن انہاں نے کسے سن لئی، اسے کار نہیں ہوندے۔ مینوں چنگی طرح پتہ ملنگی، تے علاوہ گل کسے نہیں کیتی۔ اوتھے واہیاں چ کیہڑیاں کداں آ گئیاں ہن؟ سردار، اسی نمک پلیت کوئی نہیں سے۔ اسی تواں دے بوہے دی نمک کھاون والے آں، تے اساں تہاڈے گھر دیاں گلاں دسنیاں۔ ایہہ وار تاں میں جاندی کرساں، ہک وار اگے جاندی کیتی۔ ہن جدوں مینوں کوئی گل دا پتہ لگا کہ ایدوں باہروں ساڈی گل کوئی لیک ہوئی، تریے منہ میں سن لئی، ملنگی تیرے میں ٹوٹے کر چھوڑنے نیں۔ سردار جی، ٹوٹے کیوں کرنے؟ تسی ٹوٹے کر کے کتے نوں اگے وگا چھڈیا جے میں تہاڈی گل او وی کرساں، او وی کرساں۔ جے گل کرنی پئی تاں فی الحال بھج جا، جا کے چونیاں لے آ تے چگوا، سارے مٹر خراب ہوندے۔ ٹھیک ہے جی، ہو جاسی، ٹھیک ہے جی، میں آمدا پیا۔ میرے نال بھج جا۔ ویسے ملنگی، چا گل تاں توں بہوں ماری۔ نہ ہی کرنی۔ جے ہن من گیا پتہ لگ، تے توں غریب بندہ، تیرے پلے نہ کی چھڈنا۔ تے نہ ہی انہاں دے گھر دی گلاں توں لیک نہ ہن کرنیاں۔ پر چا گل مار بیٹھا موڑی، میں تے کیویں گل لکائیندا وا۔ توبہ ہے، دل کردا بندہ کھاندا ہی رہوے کچے مٹر، پر ایہہ نہ ہووے مڑ پیٹ وچ درد ہون لگ جاوے۔ چلو، جو ہویا ویکھیا جاسی، اک واری تاں کھاندی آں۔ امی، آ گئے ہو؟ ہاں، میرا تے اتنا ٹائم کیوں لا کے آئے ہو؟ خیر آ؟ تے گل کرن گئی آں۔ بدتمیزی وغیرہ تاں کوئی نہیں سو کیتی تہاڈے نال؟ کیتی آ سو، بے عزتی کر کے تاں کڈھ دتا۔ مطلب منیا کوئی نہیں او؟ نہیں، اس آکھیا اپنے پتر نوں ڈک کے رکھ۔ ساڈے کول تے جنہاں آونا انہاں پیونی اے، تے میں پیواونی اے۔ توں کی کر لیسیں؟ تے مڑ ہوش وچ آمدا ای تے اوندے پیراں تے اپنا اتلا لا کے سٹ، اونوں آکھ، مینوں معافی دے چا میرا پترو۔ میرا پتر ہن ایہو کجھ کرن جوگی رہ اگلے صحیح آہندے پئے نو، اے نہ اودے جاوے، میں ویہندی آں، او گھر آ کے پیوا جاندے نے اینوں۔ انہیں جانا سردار کول۔ کیوں کہ اوہنے اینوں لالچ جو دتا ہویا اے، مفت دی پیویندا اے۔ امی، کسے طریقے نال نا اسی اینوں روکیے۔ ایویں اپنی بے عزتی وی نہ کروائی رکھو انہاں کولوں۔ تے میری وی نہ کروایا۔ باجی جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، بالا توں سنا۔ جی، اللہ پاک دی رحمت ہے۔ بہو بھرا ملنگی، کیوں باجی جی، بیٹھا میں تے او سچ اکھان بنیا ہویا آئی، پر اتھے کائی گل کرن دا حظ کوئی نہیں، بھائی اکھاب دا ہی کام بن ویندا۔ میں تیری ویکھ لا کہ انہاں دی گل سن کے میں تینوں دسی، میں غریب بندہ ہوں۔ تے توں ویکھ لا گل مڑ اگاں چاڑھ چھڈی نا۔ توں غریب ہے تے اسی وی غریب ہی آں۔ تے نالے آ میں تینوں بڑی واری آکھیا، مینوں باجی جی کر کے نہ سدیا کر، میں تیری بہن ہاں، تے مینوں بہن کر کے سدیا کر۔ پچھے کیہڑی گل میں کیتی ہے کدئی؟ میں گل تہاڈے نال کیتی آئی نا۔ ہاں۔ ایتھے بہہ کے مکا آیا، سردار ہوری گل کریندے پئے آں نا۔ تے او گل جناب اج نکے سردار میرے نال او کاراں کیتیاں جیہڑے نہ کرن دیاں۔ پہلی گل تے اے ملنگی بھرا کہ جیہڑی توں مینوں کردا ہے نا انہاں دی گل، او میں کسے نوں کیتی کدی نہیں، کیونکہ توں ساڈی بہتری واسطے کردا ہے۔ تے غریب ہی غریب دا بھرا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اے امیر زادے جیہڑے ہوندے ہن نا، اے تاں میں آہندی ہاں بس کسے دے بارے چ نہیں سوچدے۔ اللہ معاف کرے، اساں تاں تہاڈیاں ساریاں سنیاں نے، تے دل وچ بڑا منوکھ لگا ہے بھئی انج سردار کیوں کریندا پیا۔ تے نالے گل اے ہے، میری بہن گل سن، چلو اتھے نہ سہی، میں تاں مزدوری کرنی ہے، میں کدے ہور دے کر لیساں۔ کوئی نہیں میرا بھرا۔ ہاں۔ اگر کڈھ وی دتوس نا تینوں کم توں، تے کوئی ایڈا مسئلہ ہی نہیں۔ اگے کوئی اسی انہاں سرداراں دا نہیں کھاندے پئے، اسی کرنا ہے تے کھانا ہے۔ دوسرا، امی گئی آ ادے ہن منت کرن تیرے وڈے سردار نوں، بھئی احمد شیر نوں شراب نہ پیوائی کرو، اسی ماڑے بندے آں، غریب بندے آں، کل نوں ساڈا چھوہر پکا پکا نشئی بن جاندا تے اسی تاں مڑ ساری زندگی شراب چھوہر دی پوری کردے میری بہن، میری گل سن، شالا کداں نوں کن تاں ہوندے نے۔ اینج تاں نہیں سردار نوں پئی بھئی اپنے میں پتر نوں نشے تے لاواں۔ اس ایہی کیتا بھئی غریب ہے تے زندگی سے جی میں گول کراں۔ جی ہاں، اس اپنے پتر نوں بڑا سنبھال سنبھال کے رکھیا ہویا ہے۔ تے چنگا میری بہن، میں جاندا پیاں، بے عزتی تاں اج میری اس رج کے کیتی ہے۔ اچھا خیر ہے، کوئی نہیں رولا تے میں کوئی نہیں گل کیتی، تینوں پتہ ہے اتھوں ہی کسے سنی ہونی ہے تے کسے کیتی ہونی ہے۔ میرے نال جیہڑی وی توں کردا ہے میرا ویرا، میں کدی نہیں کسے نال کیتی، کیونکہ توں ساڈی بہتری واسطے ساڈے نال گل کردا ہے۔ چلو بالی، میں جانا تے ایویں وی نہیں ذکر لینا۔ نہیں، نہیں، بالی، اے وی نہیں دسنا بھئی ایتھے آیا ہے۔ نہیں، اسی کیوں دسنا ہے انہاں نوں؟ اللہ معاف کرے۔ سوکھ دینے خیر ہووے۔ انہاں بلائیں نوں اسی کیوں دسنا ہے؟ نوکری خراب کروں، او کردا جو پیا مزدوری انہاں کول، غریب بندہ ہے نادیا۔ امی، بس مینوں تپ چڑھی ہے تے میں کر چھڈی۔ باقی اے ہے کہ اے بیچارہ تاں مینوں بہن سددا ہے تے باجی جی، باجی جی کر کے سددا ہے۔ تے او تھوڑی جئی وی ساڈے بارے چ اتھے سازش ہوندی ہے نا کوئی وی، یا احمد شیر دے بارے سردار گل کرن، تے اے بیچارہ آ کے مینوں دسدا ہوندا ہے۔ صحیح۔ بھئی میری بہن آ اے گل ہے۔ سردار نا۔ تے امی تہاڈے نال اک گل کرنی آ۔ سردار دیاں نظراں میرے واسطے وی کوئی نہیں ٹھیک۔ اگلے دن ثنا تے میں آمدیاں پئیاں سے تے اس بڑیاں بھیڑیاں بھیڑیاں نظراں نال سانوں ویکھیا۔ تے احمد شیر ہن اٹھی گیا ہونا ای نے، تسی اوندے نال گل کرو، تسی اونوں سمجھاون دی کوشش کرو۔ مینوں سمجھ آ گئی ہے سردار اینوں کیوں نشے تے لایا۔ اچھا ٹھیک ہے، تسی جاؤ امی، تسی اوندے نال گل کرو۔ گھر سیاݨا ہووے تے باہر دیاں دی کیہڑی پاور ہوندی ہے بھئی او گل کر چھڈن کوئی۔ اٹھ گیا میرا پتر؟ ہاں جی۔ لسی کائے نہیں پئی؟ پئی ہے لسی۔ نمک چنگا سٹ کے دینا گلاس اک، میرا بڑا دل کردا پیا، میں اگ جئی بلی ہوئی ہے۔ تے میرا پتر جدوں پیونی ہے تے اگ ہی بلنی ہے، ہور کیا ہونا ہے؟ ایویں امی، عقل نکل جاندا ہے تے میں آہندا تھاں اج نہیں پیونی تے اج نہیں پیونی۔ ماں دیاں سوواں وی چا جانا ہے تے مڑ وی پیونی۔ کدوں میں سونہہ چائی ہے تیری میری؟ اوہ تے گل ہے نا، جدوں پیتی ہووے تینوں سمجھ ہی نہیں لگدی بھئی میں کردا کی پیاں۔ مڑ سونہہ چائی ہے میں؟ نہیں، ہور کی کیتا ای؟ میری ماں، میں ہن پیساں تیری سونہہ، مڑ کے نہ پیساں۔ صرف ماں دا سر ونجاون کانی ہے نا۔ نہیں امی، اللہ پاک تیری لمی زندگی کرے، نہیں پیندا ہن میں، کوشش گئی ہاں میں سردار کول۔ کیوں؟ تیری وجہ توں۔ لے، میری وجہ توں کیوں گئی ہے توں؟ منت ترلا کرن گئی ہاں، میرے پتر دا جان چھڈ دے، نہ پیوایا کر کول بہا کے۔ امی، کی ہو گیا؟ خیر ہی، اوندے نال ایہو جی گل کرن دا مقصد؟ تے مڈ ہی اوہے، اوہ پیویندا تینوں نال بہا کے۔ او مینوں دنگی گھروں چا کے لے کے جاندا۔ تے اونے وی آکھیا بھئی نہ آیا کرے، اونوں ڈک کے رکھو۔ تے میرا پتر اوہدے کی کرن جانا؟ ہاں، تے او صحیح گل کردا ہے نا، میں آپ خود جانا۔ مینوں اوندے نال کم شم ہوندا ہے، یا میں اوندے کول کدی کاشا لے باہنا، کدی کاشا لے باہنا۔ تے ایندے وچ کی بھیڑا ہو گیا؟ او نہیں ایسا بندہ، میرا فائدہ ہی سوچدا ہے۔ بڑا فائدہ میرا۔ جس لوڑ پے جاوے موٹر سائیکل دی، جس چار پیسے دی پوے، او میرے کم آ جاندا ہے۔ صحیح ہے، تینوں لالچ دتی رکھیا، دتی رکھیا، مڑ پیوائی رکھی۔ امی، ہن میرے نال کیہڑی لالچ ہے، توں مینوں ایہہ دس۔ ایسی ویسی کوئی لالچ والی گل ہی نہیں ہے۔ میرا پتر جڈا چنگا مینوں ہی پتا، اس میری بےعزتی کر کے کڈھ چھڈیا اج۔ کئی ہک تاں اوندی بھیڑی دس چا۔ نادیہ دے نظر بھیڑی کی او رکھی ہوئی اوہنے، ٹھیک ہے نا؟ کیا ہے نادیہ دے؟ تیری سردار نے، ہور کیا ہے؟ کوئی عقل دا استعمال کر، او تیری منگیتر رہی۔ اوئے حال اوئے امی، او پرانے بندے تے پرانیاں سوچاں۔ نادیہ تے اس نظر رکھی ہوئی ہے بھیڑی۔ ہاں۔ آ ویندی پئی ہے میں۔ اگے میں نشے چ آں، ہن توں نشے چ ہوئی بیٹھی ہے۔ میں کیوں؟ کجھ وی آکھی جا رہی ہے، کجھ وی آکھی جا رہی ہے۔ نہ او ایہو جیہا بندہ ہے تے نہ اوندی ایہو جیہی سوچ ہے۔ پتہ نہیں ہور کوئی اوندے نال نہ نفرت کرن واسطے کوئی ہور کوئی چیز استعمال کر لا۔ کم از کم میری منگیتر نوں تے نہ اس کم وچ استعمال۔ میرا پتر، جدوں خود پتہ لگسی نا، ادوں اکھاں کھلسن۔ ٹھیک ہے نا؟ تے میری گل سن، ہن تے آ ہتھ وی جڑے ہوئے نیں، تے آکھے تے او نہیں۔ دوپٹہ لاہ کے پیراں چ رکھینی آں، چھڈ دے نشے۔ آ چھڈ دے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کی ہو جاندا انہیں، پتہ نہیں۔ کی ہو جاندا ہے؟ سکون ہی کوئی نہیں۔ پاگل ہو گئی آں تینوں ویکھ کے۔ لسی دا گھٹ آکھیا، او نہ دتا گیا۔ تینوں کی ہے میرا پتر؟ توں تاں پی کے آ جانا، جدوں میرا آندراں سڑدیاں نا تینوں ویکھ کے، مینوں پتہ ہے نا، ادوں تاں توں نشے چ ہونا ہے۔ سردار جی، ہیں؟ کوئی سکون آیا ہے؟ لے، تیرے ہتھ وچ ویسے ہی سکون۔ میں اگے ہی پیا آہنا، میں کہیا سردار میرا تھکا ہویا رتوکا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ سنا منشیر۔ خیر ہے، شکر اللہ دا، تس سناؤ۔ ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ کوئی نہیں، کوئی پروگرام بنیا کوئی؟ پروگرام بنے، کدی نہ وی کیتی ہے؟ ایہہ گل تاں ہے۔ اس ڈیرے توں کدی خالی وی گیا ہے؟ نہیں، کدی وی نہیں۔ تے مڑ کیہڑیاں ٹینشناں لئیاں؟ او نا، میں تھوڑا جیہا امی واسطے معذرت کرنی آ، او جیہڑا کوئی گلاں کر گئی ہے۔ ہوندا کیہڑا، بوڑھا بندہ ہے، جس کسے پٹیا او اسے گل تے لگ گئے۔ اس واسطے میں معذرت خواہ ہاں، مینوں بڑی شرمندگی ہوئی ہے۔ جس ویلے اس دسیا نا میں سردار کول گئی ہاں تے میں اونوں روکیا ہے، تے اس اگوں آکھیا میں کیہڑا اونوں سد کے گھلینا۔ تے او تساں صحیح گل کیتی ہے۔ میں ماں نوں آکھیا، میں کہیا میں اپنی مرضی نال جاندا ہوناں۔ کوئی نہیں، کوئی نہیں، توں میں بیٹھا کلا ہی آمو۔ اچھا۔ ہاں، کیتا غلط ہے۔ اتنی تسی میری کر لویا جی، کوئی نہیں۔ تسی وی تاں بغیر کسے لالچ دے میرے نال چلدے ہو، میری ہو سکدا ہے میں تیری بے عزتی کرساں؟ کیوں کرنی؟ نہیں، کوئی تیرے نال ویسے وی پیار ہے۔ جی ہاں، پتہ ہے مینوں جی، بڑی عزت کریندے ہو۔ اس واسطے تاں میں ماں دی سونہہ چار واری چا کے تے مکر گیا۔ تہاڈا ساتھ نہیں چھڈیا۔ کیا چھڈنا ہی؟ جیہڑے ساڈے تھن لگے نو کدے گئے؟ جی ہاں۔ آ منشیر، گل اک تیرے نال کروں ہاں۔ کرو جی، حکم کرو تسی۔ 40، 40 ہزار دی شراب آ جاندی ہے تے ایویں نہیں آ جاندی۔ ظاہری گل ہے، پیسے بھر کے لے آندے ہو۔ درختاں تے نہیں لگے، جے پیٹیاں ادوں آندیاں نا، تے تہانوں کوئی نہیں پتا پئی پیسے کدوں آ جاندے نے، پیسے میں تہاڈے تے لا چھڑے نا۔ کدی تہانوں آکھیا پئی نہیں، کدی وی 1 روپیہ ہی نہیں منگیا جی۔ ہاں جی، 2000، 5000 دیو، میں کدی، اللہ مڑ وی نہ کرسی میں تہاڈے کولوں منگساں۔ نہیں جی، بالکل۔ اللہ تے دتا ہی اتنا کجھ ہے۔ جی ہاں۔ ساقی وی آپ بنے ہوئے ہو، مے خانے دیاں چابیاں ہی تہاڈے کول ہن، اپنی مرضی نال پیندے ہو تے وگ جاندے ہو۔ جی۔ کدی پچھیا ہے؟ بس جی، تہاڈا ڈیرہ چلیا ہویا ہے تے۔ اج میں تیرے کول پچھنا۔ پچھو جی، حکم کرو جی۔ جیہڑی نادیہ ہے نا، میری منگیتر ہے جی۔ ہاں۔ ہاں جی۔ تیری ہور دی شادی ہو جاسی، ایہہ نہیں ضرور بھئی نادیہ ناں تیرا لکھیا ہویا ہے۔ کیویں جی؟ نادیہ نوں میں پسند کرنا۔ تے او مینوں ہر قیمت تے چاہیدی ہے۔ ایہہ کی آہندے پئے ہو جی؟ بھاویں اس کنوں سن تے بھاویں اس کنوں سن۔ نادیہ تہانوں چاہیدی ہے تے ہر قیمت تے چاہیدی ہے۔ ساہ وی نہیں کڈھنا تے پھڑکنا وی نہیں۔ کتنی قیمت بھر سکدے ہو تسی؟ قیمت منہ منگی دیساں۔ مڑ وی کتنے کو دے سکدے ہو؟ تیری سوچ توں ودھ دیساں۔ اچھا۔ ثنا، میرا دل پتہ ہے کی کردا پیا؟ تیرے منہ چوں وی تے کدے ساگ نہیں نکلو۔ ہاں، تے اوہ تے تینوں دسوں ہاں۔ تے میں وی ایہو ہی گل کروں، آمو وے موٹھے کھوہ لیاوندیاں، سوہنی طرح چھل کے نا، او پکاویے۔ ہاں، چل۔ امیر تے غریب دی کیہڑی زندگی ہے بالی؟ کی ہویا ملنگی بھرا، تے کیوں کھپدا؟ اج بالی تیرے مل پئے مکدے ہن ڈیریاں تے۔ میرے مل ڈیریاں تے؟ ایہہ سردار ہوری بیٹھن، میں وی تھائیں بیٹھا، میں تیرا گھر والا وی آیا۔ اس تیرے گھر والے نوں پیا آہندے، سردار مل منگ جیہڑا منگنی سوانی دا۔ تے اگوں تیرا گھر والا بولے، اس آکھیا کی مل دساں، جیہڑی اتنی گل ہوئی، میں اتھوں بھج وگیا۔ میں آکھیا ایہہ گل بھیڑی ہے، میں کہ سجی گل بھین نوں دسیندا میں۔ تے ہن میں دسنا وی گیا، ہن میں گل جے جا دسیندا۔ اس گل دا تاں مطلب ایہہ ہویا نا کہ جیہڑی گل دا مینوں ڈر آ، اوہ ہو گیا ہے اج۔ احمد شیر اپنے نشے دی خاطر، اپنے نشے پچھے میرا مل لوا چھڈیا۔ میری بھین، ایہو جیہے سرداراں نوں اگ لوے جنہاں دے وچ اتنا ہی نہیں احساس غریب امیر دا۔ ٹھیک ہے ملنگی بھرا۔ میں بھل جانا یا پچھوں مڑو نا۔ جا ملنگی بھرا توں، تیری بڑی مہربانی۔ میرے اپنے نوں تاں نہیں احساس، کم از کم توں باہر دا ہو کے میرا احساس تے کیتا ہے نا۔ میرے اپنے تاں میرا مل لوا کے آئے کھلوتے۔ مل لوا کے آئے کھلوتے؟ ہتھ میری بانہہ تے لے جا۔ ہن سردار نوں پیش وی تاں کرنا ہی نا مینوں، بے غیرت انسانا۔ تینوں شرم تے حیا نہیں آیا؟ توں کڈا خود غرض انسان ہے کہ توں اپنے نشے دی خاطر میرا سردار دے اگے مل لوا چھڈیا ہے۔ بھائی احمد شیر، اتنا تسی گرے ہوئے ہو سکدے سی تے کدی سوچیا وی نہ۔ ہک نشے مگر پیسے دے لالچ وچ تسی ایندی قیمت پچھدے پئے ہو۔ توں چپ کر۔ توں مینوں ایہہ دس، میرا جرم ایہہ ہے کہ میرا ماں پیو مر گیا؟ دوسرا جرم میرا ایہہ ہے کہ میری ماسی مینوں چا کے اس گھر وچ لے آندا؟ تیسرا جرم میرا پتہ کی ہے؟ میں تیرے نال پیار کیتا۔ مینوں نہیں پتا کہ توں اتنا گھٹیا انسان اور اتنا جاہل انسان ہو سکدا ہے۔ میری گل سنا میں۔ میں کی سندی پئی آں؟ اس نوں وچ کی آ گیا نشے مگر؟ شرم حیا کر احمد شیر۔ زہر کھا کے ایہدے نال اوتھے مر جاندا تے چنگا ہی۔ امی میری گل ایہدے نال میرا مل لا چھڈدا۔ او ماں وی بیٹھی آئی آ۔ امی میری گل سنو، میں اس گھر وچ ہن 1 منٹ وی نہیں رہ سکدی۔ باقی تیری میری صرف منگنی ہوئی ہوئی آ۔ شکر اللہ دا میں کردی آں، ہالے تیرے نال میرا نکاح نہیں ہویا، نہیں تاں توں تاں میرے جمے وی ویچ چھڈے آ۔ نہیں نادیہ، تینوں میں کتے نہیں جان دینا۔ ایہہ جائے گا تے احمد شیر جائے گا اس گھروں۔ گل تاں سن لیو تسی، سندے ہی نہیں پئے میری گل کوئی۔ میری ماں کسے کدے ہی نہیں جاونا، ٹھیک ہے نا؟ تے باقی رہی احمد شیر دی گل، غلطی میرے پیو دی آئی، احمد شیر دی کوئی غلطی نہیں۔ میرا آنا اس بوہے تے بندا نہ آئی۔ باقی میں اپنے پیو واسطے معافی منگدا۔ ایہہ بندہ میرے پیو دے منہ تے مار کے آیا کھلوتا، اس آکھیا نادیہ واسطے میں دنیا دی جائیداد ٹھکرا سکدا۔ تے مینوں پتہ ہے ملنگی ایہہ گل جا کے اوتھے کرنی ہے۔ او شیطان نے صرف اتنی گل کیتی ہے، میرے پیو دے منہ تے نکلی ہوئی کہ کتنے پیسے لیندا۔ اس اگلی گل سنی ہے کہ احمد شیر اوتھے کی آکھیا۔ توں منگ تے سہی۔ مڑ وی اندازاً کتنے دے سکدے ہو تسی؟ تیری سوچ توں ودھ، تیری حیثیت توں ودھ۔ توں نہ چاہندا بھئی او راج کرے اور توں وی عیاشی کرے۔ ہک گل کراں، ناراض نہ ہوسو۔ کر گل، گلاں کرن۔ نادیہ دے سر دا ہک وال نہیں ہوندا۔ نادیہ اتنی میری واسطے انمول تے قیمتی ہے، تسی اس وال دی قیمت ہی ادا نہیں کر سکدے۔ تسی میرا ضمیر خریدنا چاہندے ہو؟ میں بھاویں بھکھا ننگا، بھاویں غریب ہاں، تہاڈے آ کے محتاج ہونا، پر میں اتنا گریا ہویا نہیں ہو سکدا کہ اپنی منگیتر دا سودا تہاڈے نال کر چھڈاں۔ میں لعنت کرینا ہے ایہو جہی دوستی تے، ایہو جہی یاری تے، تے ایہو جہی بیٹھک تے۔ مٹھا تے ٹھڈا، میری ضد نوں وی جاننا، بے ملا وک جاسیں گیا۔ جو نہیں نہ ہوندا تہاڈے کول، تسی او کر لیو جناب، ٹھیک ہے نا؟ مڑ ویکھ۔ اور نادیہ میرے جیندے جی او کسے ہور دی نہیں ہو سکدی، نہ میں ہوون دینی ہے۔ او میری ہے تے میری ہی راہسی۔ ایں زبردستی نہ رشتے بنائے جاندے، نہ خریدے جاندے نا۔ سمجھ آئی ہے؟ سردار ہوسیں تے گھر ہوسیں، میری واسطے ککھ بھی نہ توں ہن۔ اگلی وار میں نہیں ایہہ گلاں سننیاں۔ میرا پیو بس کر، اگلی وار ایہہ گلاں نہیں سننیاں۔ شرم کر لے، بگا تیرا جج ہو گیا۔ میں انہیں گل کرن لگا شرم آمدا کہ میں تینوں سمجھاونا۔ توں جا احمد شیر گھر۔ تے جناب، او جیہڑا نشہ ساڈیاں عزتاں تے ساڈیاں غیرتاں دے سودے کراوے نا، میں لعنت کرینا او نشہ کرن والے تے وی تے کراون والے تے وی۔ کرو۔ او ہک او ذری گل آ کے کیتی تے توں انہاں دا رشتہ ختم کر چھوڑیا۔ او جڈے وی نشے کردا رہوے، پر تیرے رشتے توں کوئی نہیں ملیا۔ مہربانی سردار جی، تسی میریاں اکھاں کھولیاں نا کہ میں تاں اس گل دا یقین کر لیا کہ نادیہ اج وک گئی ہے سردار اگے۔ کملی تاں نہیں ہو سکدی، کملی تاں نہیں ہو گئی توں۔ میں ای کر سکدا؟ بھلا کوئی اپنی عزتاں ای ویچدا ہے؟ میں ٹھیک ہے، شراب ورگی لعنت بالکل چائی ودا۔ اج توں بعد تے میں وعدہ کردا، اج توں بعد نہ میں ایہو جہے بندے کول جا کے بہساں تے نہ کوئی کسے قسم دا نشہ جا کے ویکھساں وی نہ، پیون تاں دور دی گل ہے۔ تے باقی میرا پیو وی ہن تہاڈا نہیں ویندا، ہن میں سمجھا رہیا ساں، باقی تسی اپنے گھر خوش رہو۔ مہربانی۔ اگلی غلطی یار۔ دی میں معذرت کردا۔ جے توں نہ آویں ہا نا، تے اج میرا ہسدا وسدا گھر اجڑ جاونا ایو۔ نہ اے عرش رلنی آ تے نہ انہاں میرے تے یقین کرنا ایو۔ اے تیری مہربانی ہے جیہڑا توں مہربانی کائی نہیں میری، تے باقی او میرا حق ہے، فرض ہے۔ میں نہیں چاہندا کہ میرے پیو دی وجہ توں یا ساڈی فیملی دی وجہ توں کسے دا گھر اجڑے۔ باقی تسی خوش رہو، باقی مڑ وی غلطی ہو گئی ہو تو اس واسطے معذرت، میں باقی چلدا۔ احمد شیر، مینوں معاف کر دے، میں ملنگی دیاں گلاں چ آ کے۔ ملنگی وی پوری گل تاں نہ سنی نا، اس وی تھوڑی جہی گل سنی تے اس اتنا آ کے قہر وگا چھڈیا میرے اُتے کہ میں تیرا مل لیندا وداں۔ اس واسطے انسان نوں نا مکمل گل سن لینی چاہیدی ہے تے اس توں بعد اس دا فیصلہ کرنا چاہیدا۔ شیر، اج اک قسم چک چھڈ بھئی نشے نوں ہن منہ نہ لائیں گا۔ امی، اج میں تیری قسم کوئی نہیں چانی۔ اج میں تیری قسم نہیں چانی، لیکن میں وعدہ کردا کہ اگر میں ہاں حلال دا بچہ نا، تے میں کدی زندگی دے وچ شراب نہ پیساں گیا۔ نادیہ، معاف کر دے۔ امی، میں معاف کر دتا ہے۔